نوجوان پتہ لگیا 3 راتاں باقی بلا نال گزارے باقی بلا بن جاندا ہے ابو بکر 3 راتاں گار چ نبی نال گزار کے مدینے آئے مدینے والوں پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا ہے کوئی صدیق دے ہاتھ چومدا ہے کوئی نبی دے قدم چومدا ہے ابو بکر نے دیکھا مینوں نبی سمجھی بیٹھے نے اس نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے فرماندے لوگوں کیڑے پلے کھج پا گئے ہو نبی تے آپ بیٹھا جے میں تے غلاما اے وکری گلے کون رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا لیا قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے ارشاد فرمایا والذی جاء بالصدق فرمایا ایک ذات جڑی سچ لے کے آئی وصدق بھی فرمایا پھر ایک ذات جن نے اس سچے دی تصدیق کی تھی اولئک هم المتقون فرمایا او متقین نے او پرہیزگار نے اس آیت مبارکہ چ اللہ رب العزت نے والذی جاء بالصدق فرمایا اس سچ لے کے آن والی ذات کملی والے دیے اور وصدق بھی جن نے اس سچے نو سچا کیا دی تصدیق کی تھی علماء نے فرمایا کہ عدت مراد حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ذات پاک ہے قرآن مجید کے اندر اللہ نے جدو اپنی صفت بیان فرمائی تو ارشاد فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا فرمایا کون جڑا اللہ نالو سچا کلام کرے اپنی واری آئی تے فرمایا میں سب نالو سچا ہن سچا ہونا خدا دی صفت ہے تے جدو انبیاء دی واری آئی تو عالم ارواح وچ انبیاء نو اکٹھا کر کے ارشاد فرمایا کہ اے گروہ انبیاء وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ اللہ نے فرمایا اے گروہ انبیاء جدو میں تانوں کتاب تے حکمت عطا کراں نبوت عطا کراں پھر رسول آ جائے تے میرا یار آ کے تہاڈیاں کتاباں تے نبوت دی تصدیق کرے تے اپنے میرے یار دی مدد بھی کرے آجے تے میرے یار دے نال انہاں دی امداد بھی کرنا تے انہاں دے کلمہ بھی پڑھنا تو جڑا سارے نبیاں دی تصدیق کرے او کملی والا مصدق بندا ہے تے جڑا مصدق دی تصدیق کرے او صدیق اکبر بندا ہے میں تو انہوں بڑی ترتیب دے نال شان سیدنا صدیق اکبر شان حضرت عمر فاروق شان عثمان غنی شان مولا علی شان سیدہ زہرا پاک میں تو انہوں بے ترتیب انشاءاللہ سارا کچھ ایک ایک لمحے وچ سنا کے تے بس اجازت چاہنی ہے مانا والے تو ابرار بڑھ صاحب بلال بڑھ صاحب بہت بڑی محفل سالانہ کروان دن او دعوت دین واسطے منوں تے تو انہوں تشریف لے آئے نے وہ کہندے نے کہ اسی اج انہاں تے 45 چک والے تے نیوندرا چڑھا چلے ہیں تے جدوں ساڈی محفل ہوئے گی پھر اے بھی آون گے جاؤ گے نا بھائی سارے ہن اپنا تے نال دے دا ہاتھ چوکے اتنی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے اے جننے سال میں آیا ہاں تو سبحان اللہ کو تھوڑی جوڑ کے رکھنی سے میرے جوگی بھائی اسٹیج والے ہو انہاں کولوں صحیح نہیں بولیا جا رہا تسی بول کے وکھاؤ بلا جنے جنے ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ میں دعا کرنا علامہ صاحب آمین فرماؤ قبول ہو جائے یا اللہ جڑا اونچا جا سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آؤ ہے ہن جڑا اس تو اونچا بولے حاجی جا رہے نے مولا اپنے پورے ٹبر نال حج کر کے آؤ ہے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ بھئی ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جائے ہولا بولو اونچا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی راتی ساڈے پنڈ نبی پاک دا میلاد سی میں سبحان اللہ کہندا رہیا اللہ نے ارشاد فرمایا وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا وذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسول
علی النبی واذکر بالکتاب ادریس انہ کان صدیقا نبی۔ اللہ نے قرآن اپنے بارے بھی فرمایا میں بھی سچا تے نبیاں دی واری آئی تے کسے دے نبی دے بارے فرمایا صدیق نبی تے کسے دے بارے فرمایا صادق نبی۔ صدیق دا معنی بھی سچا تے صادق دا معنی بھی سچا تے جے دونوں دا معنی سچا تے اللہ نے کسے نو صادق تے کسے نو صدیق کیوں آکھیا؟ یاد رکھیو 45 چک والیو سانگلا ہل والیو، صادق او سچا ہو دے جیڑا جو ہووے او کہہ دے وے۔ آسان کرا اور لوگ کو نوجوان دیکھے کہ محفل میلاد ہو رہی، آسی صاحب تقریر کر رہے، باہر جا کے لوگوں نے دسے کہ آسی صاحب تقریر کر رہے نے، میلاد دی محفل ہو رہی، یعنی جو ہے اودے چوں نے جھوٹ دی ملاوٹ نہیں کیتی، جو ہے وہی کہہ دیتا۔ تو جو ہووے او کہہ دے وے او صادق ہوندا ہے تے جو کہہ دے وے او ہو جاوے او صدیق ہوندا ہے۔ جو کہہ دے وے او ہو جاوے انہوں صدیق کہندے نے۔ آؤ میں تے قرآن دی دلیل پیش کراں، جدو حضرت یوسف علیہ السلام جیل دے اندر گئے نا تو جیل دے اندر آپ نو دو قیدی ملے جڑے آپ کو لو حسد کر دے سن۔ اے تساں ویکھیا ہے کہ جدے تے اللہ فضل کرے نا رب کوٹھی دے وے، کار دے وے، اولاد دے وے، دولت دے وے، شہرت دے وے، حسن دے وے، پھر لوگ دے کو حسد کر دے نے، ہے نا؟ کیونکہ میرے نبی نے فرمایا ہر ذی نعمت جیدے ہوتے اللہ فضل کرے تے نعمتہ دے وے او کو لوگ حسد کر دینے تے حاسد دا ایک کوئی علاج ہوتا ہے۔ حاسد اس وقت تک خوش نہیں ہوتا جب تک تسی برباد نہ ہو جاؤ، اپنے مرتبے تو گر نہ جاؤ۔ حاسد انہی وقت دیر تک راضی نہیں ہوتا تے حاسد نو راضی نہیں کری دا، اے نہیں ہوندے۔ حاسد دا ایک کوئی علاج ہے کہ اپنے مرتبے نو ہور بلند کرو، ہور محنت کرو، او ہور سڑے، ہور اپنا مرتبہ بلند کرو، او ہور سڑے، آئی حاسد دا علاج ہے۔ میری ملت نوجوانوں حضرت یوسف کو لو حسد کیتا دو قیدیاں نے تے آکے کہنے لگے بڑیاں خواباں دیاں تعبیراں دسنا تے اساں بھی ایک ایک خواب دیکھے، ذرا سانو بھی تعبیر دسونا۔ آپ نے فرمایا خواب سناؤ۔ انہاں بچوں ایک بادشاہ وقت دا باورچی سی اور ایک بادشاہ دا ساقی، یعنی انہوں شراب پلان والا۔ ساقی کہنے لگا کہ میں خواب وچ ویکھیا ہے میں بادشاہ نو شراب پلا رہا۔ آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں آزادی ملے گی، تو جیل چوں واپس جاویں گا تے اپنی نوکری تے پھر جا کے تے آپ بادشاہ نو شراب پلاویں گا۔ او جڑا باورچی سی نا بادشاہ دا، وہ کہنے لگا میں خواب وچ ویکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہا ہاں تے پرندے اودے چ روٹیاں کھا رہے نے۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے وے کہ تینوں پھانسی دی سزا ہوے گی، تو سولی چڑھ جائے گا۔ نوجوانوں جڑے ویلے اللہ دے نبی یوسف نے نہ فرمایا، سارے قیدیاں دے سامنے ہاتھ تے ہاتھ مار کے کہن لگے ایویں خواباں سنائی جانا، تعبیراں دسی جانا ہے۔ کہن لگے یوسف ذات خواب ویکھیا ہی کوئی نہیں۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھیا یا نہیں ویکھیا، ہوے گا اوویں جویں میرے لباں چوں نکل گیا۔ فرمایا ہن جی میں میرے لباں چوں نکل گیا ہوے گا۔ نوجوانوں ساقی بچ گیا، او باورچی نو پھانسی دی سزا ہو گئی۔ او ساقی حضرت یوسف دے سامنے آیا تے کہن لگا یوسف ایھا الصدیق، کہن لگا یوسف تو تے صدیق ہے، تو تے صدیق ہے۔ پتہ لگیا صدیق نو کہندے نے جدے لباں چوں جو نکل جائے اوہی ہو جاوے۔ عارفاں دے سلطان، امداد الکاملین، قطب المکملین، قدوۃ السالکین، برہان الواصلین، حضرت سخی فناف اللہ بقافی ہو، حضرت سخی سلطان باہو نے ترجمہ جے فرمایا کہ آپ فرماتے نے ثابت صدق تے قدم اگیرے تائیوئی رب لبھیوے لولو دے بچ
ذکر اللہ دا ہر دم پیا پڑھی وے ظاہر باطن این عیانی مینو پیا سنی وے نام فقیر کنا باہو کہ قبر جنا دی جیوے اجے میں شروع ہویا ثابت صدق تے قدم وغیرہ تے تائیوں رب لبی وے ہو جدی توجہ ہے اچھا بولے سبحان اللہ میں تو انہوں لفظ صدیق دا بس ترجمہ سمجھانا ہے پھر میں تو انہوں اگلے میدان چلے چلنا نوجوانوں میدان احد دے اندر ایک حضور دے صحابی شہید ہو گئے جنہ دا نام حضرت مالک بن سینان رضی اللہ تعالی عنہ مفتی احمد یار خنیمی گجراتی نے تفسیر نعیمی دے اندر لکھیا کہ حضرت مالک بن سینان جدو شہید ہوئے نا تے شام نو صحابہ جدو میدان احد چو مدینے وال گئے تے مدینے دے بار حضرت مالک بن سینان دی چھوٹی جی بچی کھڑی ہے جڑا صحابی آوے انہوں پوچھے میرے ابو کتھے نے تیاں والے بیٹھے ہو پتر بھی پیار کر دینے پر تیاں نو پیواں دیاں اڈیکاں وکھریاں ہوندیاں نے عید آ گئی نا اپنے بیڑے چے غور کر کے ویکھو بچی پاویں چھوٹی ہوئی یا جوان ہوئے عید دن آ جاواں تے ویر نو نہیں کہندیاں کہ بھائی جان مینوں کپڑے لے دیو بڈھے باپ نو کہندیاں ابو جی مینوں کپڑے لے دیو کیونکہ دیاں دا مان باپ ہوندے نے تیاں نو پتہ ہوندا کہ ویر انکار کر بھی لیون پر باپ تے تیاں نو نہ نہیں کردے تیاں دا مان باپ ہوندے نے اج بھی کوئی بھائی اپنی بہن نو چھڑک مار دے وے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندا نہ چھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے جب پیو اجے جوندا ہے اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا باپ جوندا ہی رہے دعا کریا کرو کسے دے سر تو باپ دا سایہ نہ جائے او بچی مدینے دے باہر کھڑی تے جڑا وی انہوں پوچھے میرے ابو کتھے نے ابو شہید ہو گئے کوئی صحابی بچی دا دل نہیں توڑ رہا کوئی اطلاع نہیں کر رہا کہ بچی دا دل ٹوٹ جائے گا کہ تو یتیم ہو گئی ہے اچانک بچی نے دیکھا کہ حضرت عمر فاروق دی سواری آئی بچی پوچھ دی عمر فاروق جی میرے بابا کتھے نے آپ نے پتا سی دے بابا شہید ہو گئے بچی دے سر تے شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت عمر حضرت عثمان غنی پہ آؤندے نے انہوں کو پوچھ لوی بابا کتھے نے عثمان غنی دی سواری آئی تے بچی پوچھ دی عثمان غنی جی میرے ابو کتھے نے آپ نے پتا سی دے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا تے شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے مولا علی پہ آؤندے نے انہوں کو پوچھ لوی بابا کتھے نے مولا علی دی سواری آئی تے بچی پوچھ دی میرے ابو کتھے نے آپ نے پتا سی ابو تے شہید ہو گئے شفقت دا ہاتھ رکھ کے فرما بیٹی میرے پیچھے صدیق اکبر پہ آؤندے نے انہوں کو پوچھ لوی بابا کتھے نے نوجوانوں 45 چک والے جڑے ویلے صدیق اکبر دی سواری آئی 25 سواری دیا مہارا پکڑ کے نال نال ٹردی مدینے دی گلی چائی تے کہن لگی ابو بکر جی میرے بابا کتھے نے آپ نو نہیں پتہ دے بابا شہید ہو گئے نے او دے سر تے شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روی نا تیرے بابا میرے پیچھے پہ اوندے نے ادھر صدیق دے لباں چوں نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے ساڈا قانون بدل جائے میرا یار دا یار جھوٹا نہ پہ جائے تو صدیق انہوں کہندے نے جدے لباں چ جو نکل جائے بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی کہہ کے بلاوے کرے ہن جڑا ہاتھ چاہ کے اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے قیامت تک دی نسل چ حافظ قرآن پیدا فرما اج تواڈے 45 چک دی فضا گونجے فرشتے جھک جھک کے ویکھن کتھے نبی دا میلاد پہ آوندا کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے
میری ملت دے نوجوانوں اے میں تانوں صدیق سمجھایا جے اے دے تے ہور گل کراں تے ایک چھوٹی جی گل سنا دے اے مہینہ آ گیا حضرت ابراہیم خلیل اللہ دا اسماعیل علیہ السلام دا جدو ابراہیم 14 سال 15 سال 17 سال دی جوانی چڑھ دی تے نمرود دربار وچ پہنچے نا کہ نمرود نے پوچھا تیرا رب کیڑا ہے؟ فرمایا جڑا زندہ کردا ہے تے موت دیندا ہے۔ انہیں دو قیدی بلائے، ایک جنوں پھانسی دی سزا ہو گئی تے ایک جڑا آزاد ہونا سی، وہ جڑا آزاد ہونا سی انہوں سولی چڑھا دیتا تے جنوں پھانسی دی سزا سی انہوں معاف کر دیتا۔ تے نمرود کہنے لگا ایک ہم تے ماں بھی کر لینا، جنوں دل کرے زندہ رکھا، جنوں دل کرے موت دیواں۔ خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے۔ اللہ دے نبی نے فرمایا تینوں موت تے حیات دے فلسفے دی سمجھ نہیں آئی۔ انہیں پوچھا دس ابراہیم تیرا رب کیڑا ہے؟ فرمایا جڑا مشرق چو طلوع کردا ہے تے مغرب چو غروب کردا ہے۔ ہن بول ابراہیم نے فرمایا ہن بول میرا رب ہوے جڑا مشرق چو طلوع کر کے مغرب چو غروب کردا ہے۔ رضوی صاحب میں کتابت پڑھے علامہ مولا دی معین الدین کاشفی فرماتے ہیں اس ویلے جدو ابراہیم دے لبا چو آ نکلیا نا تے ہو سکتا نمرود کہہ دیتا کہ آ جڑا سورج مشرق چو طلوع ہو کے مغرب چو غروب ہوتا ہے نا یہ میں کرنا۔ جدو ابراہیم دے لبا چو نکل گیا تے اللہ نے فرمایا او سورج دیو فرشتے ہو ذرا سورج دیا تنابہ کٹ کے پکڑ لو۔ یا اللہ کیوں؟ اللہ فرمایا جے نمرود کہہ دے بے نا کہ اے سورج مشرق چو طلوع میں کر کے مغرب چو غروب میں کرنا تے سورج کی تنابہ کھچ کے تے مغرب چلے جائے تے آج تو بعد پھر سورج مغرب چو طلوع ہویا کرے گا تے مشرق چو غروب ہویا کرے گا۔ فرشتے عرض کی تھی یا اللہ تیری تے کائنات دا قانون ہی بدل جائے گا۔ فرمایا ساڈا قانون بدل جائے یار جھوٹا نہیں پہنا چاہیے۔ صدیق انہوں کہندے نے جے لباں چو جو نکل جائے تو اسی صدیق دا نہیں صدیق اکبر دا ذکر کرن لگے۔ میں نوجوان مجتبہ صاحب کہہ رہے ہیں کہ سانو شعر ضرور سنایو۔ ہن تو اس شعر واسطے میں تیرا غار ثور چ نہ لے چلا۔ او ہجرت دی رات تے مکیوں ٹر پے دو راہی، ایک صدیق تے دوسرا رب دا ماہی، یا انج کواں ایک خدا دا یارے تے ایک خدا دے یار دا یارے۔ جدو غار ثور دے دروازے چ پہنچے نا تے صدیق کندیا تو اتار کے تے عرض کیتی ذرا تسی ایتھے کھلوو یا رسول اللہ تے میں اندر غار دی صفائی کراں، کوئی سپ نہ ہوے کوئی جانور نہ ہوے میرے ماہی نو کدھر نقصان نہ دے۔ نبی کریم نے فرمایا ابو بکر غار چ کٹھے نہ چلیے۔ عرض کیتی نہیں یا رسول اللہ میں پہلے جانا، میں صفائی کرنی، تسی بعد وچ آئیو۔ ایک ہی قدم اٹھایا تے حضور نے پھر فرمایا صدیق پھر تو پہلے ہی جانا ہے۔ عرض کیتی جیو میں صفائی کرنی تے میں ذرا پہلے تسی بعد وچ آئیو۔ ایک ہی قدم اٹھایا تے نبی کریم نے فرمایا صدیق پھر تو پہلے ہی جانا ہے۔ عرض کیتی میں صفائی کرنی تے میں پہلے ہی جانا، تسی بعد وچ آئیو۔ جدو پھر اٹھایا قدم تے حضور فرماندے نے پھر تو پہلے ہی جانا ہے۔ عرض کیتی جی میں پہلے ہی جانا ہے۔ فرمایا ٹھہر جا صدیق پھر ایتھے عشق دا ایک قانون نہ بنا لئیے۔ عرض کیتی سونیا کی؟ فرمایا جے غار وچ پہلے تو جانا ہے پھر محمد نے ہونا نا، اج تو بعد میں محمد اسے دل دی غار وچ آیا کراں گا جتھے پہلے صدیق ہوے گا پھر محمد آؤں گا۔ جڑا سچا نوکر ہے اس ذات دا اونچا بولے سبحان اللہ۔ ان صدیق غار دی صفائی کر کے جدو آکھیا نا آ جاؤ تے اس طرح کر کے نا اس طرح گودی وچ نبی پاک نو لٹایا۔ شاہ ولی اللہ محدث دہلی نے ایتھے ایک بڑا میٹھا جو جملہ فرمایا۔ آپ فرماتے ہیں جویں لوگ سویرے ریل وچ رکھ کے قرآن نہیں پڑھ دے، اج ہجرت دی رات صدیق نے گودی دی بنا لی ریل تے وچ رکھ لیا قرآن والا تے اکھ رکھی یار دے مکھ تے۔ ان مجتبہ کہندے سانو شعر سنایو تھے، نالے ویکھی جا رہے نالے پڑھ دے جا رہے، اج رج رج ویکھو اکھیوں نی، اج رج رج ویکھو اکھیوں نی، مڑ آنا جانا قسمت دا، اے رج رج ویکھو اکھیوں نی، مڑ آنا جانا
قسمت داؤ یا انج پردے ہو لگے چک میم دا پرداؤ مکھڑے تو چک میم دا پرداؤ مکھڑے تو دل دید بنا نا رجدا ہوئے کیوں نہ چاہو بے تینو ویکھن دا اے ثواب دا یک بری حج دا ہوئے ایک باری اچھا جا بولو سبحان اللہ سبحان اللہ بسم اللہ میں تو انہوں لمبے پیڑے نہیں پانا جدو ہجرت دی رات میرے نبی 3 دن تے 3 راتاں او غار سورے چ صدیق دی گوچ گزار کے مدینے آئے نا تے ادھر مدینے والے اج 17 دن ہو گئے میرے نبی دی راہ پہ اڑیک دے علوی صاحب اور بھائی غلام مجتبہ صاحب میں نا جدو پہلی بار رضوی صاحب مدینہ شریف گئے نا پہلی مرتبہ اپنی والدہ دے نال تے حضرت سید بابا جی دے نال ناروال دی کلامہ صاحب ویسی صاحب میرے دوست ہیں تو میں نے کہنے لگے آسی صاحب میں نا تو انہوں ایک سیر کرا کے لیا ایک زیارت کرا کے مدینے چلے آواں وہ میں نے مدینہ دیا پرانیاں گلیاں چلے گئے ایک جگہ میں نے کھڑا کر کے کہنے لگے کہ آؤ جگہ جتے کھلو کے ہجرت والی رات مدینے والے کملی والے دا انتظار کر دے مقام سنیت الوداع میں انہوں پوچھا کہ جی ایتھے کھلو کے انتظار کیوں کر دے انہوں آکھیا کہ اصل اس دور چ مدینہ طیبہ دی سب تو بلند جگہ سی ایتھے کھلو کے بڑی دور تک نظر آؤندا سی میں اتھے کھلو کے جدو دور تک ویکھیا نا تے مینوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ جنہاں نو کسے ماہی دی اڑیک ہوئے نا جنہاں نو سکھ ہوئے نا کسے سائیں دی اور جنہاں نو صدر ہوئے کسے محبوب دی جنہاں نو تانگ ہوئے نا کسے سجن دی جنہاں نو انتظار ہوئے نا ماہی دا وہ پھر نیویں ہو کے نہیں اچھے ہو کے راما ویکھ دینے اچھیاں کھلو کے بے تسلی نہیں ہوتی تے اڈیاں چوکے پباں پار تھوڑے اور اچھے ہو جاندے نے تے دروازہ ہوا نال بکھڑ کے تے انہاں نوں انج لگدا جویں یار ہی آیا ہے اے تے میں مثالاں دیواں تانوں ہور بڑا کچھ تے بڑا وقت ہو جانا بس میں مک دی مکا دیواں میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈی کے مت ہون آوے کدروں واس اجن دی او اچھے ہو کے راہ بیخ دے کدروں ہوا ہی آ جائے جڑی یار نو لگ کے آ جائے کدروں ہوا بھی آ جائے جڑی یار نو لگ کے آئے ہجرت والی رات مدینے والے میرے نبی دا انتظار کر رہے نا آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں رستہ اڈی کاؤں کہ میں دل بر اپنے محل اچھتے ہوئے چڑھتے ہوئے جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر بڑی کے جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر بڑی کے مدینے والے راہ پہ اڑیک دے میاں محمد بخش فرماندے نے میں ایک دن باغ وچ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا قریب جا کے فرماندے نے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے تے فرماندے نے سرو دے بوٹے جو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گئے مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے تے میاں صاحب نے اسے درخت نہ ٹیک لگا کے پھر شعر لکھیا کہ آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کتوں پھر گڈے مت آگے دو آگے ان مدینے والے نو پتہ نہ لگے ابو بکر کیڑا تے وچ نبی کیڑا ہے کوئی ابو بکر دے ہاتھ چومے تے کوئی نبی دے قدم چومے
ہوں تسی پڑھے لکھے نوجوان آکھو گے آسی صاحب انہوں نے کیویں پتہ نہ لگا کہ محمد کون نے تے ابو بکر کیڑے نے؟ آؤ میں دیتے مثال دیواں، ساڈے نقشبندیاں دے پیشوا حضرت خواجہ باقی باللہ سرکار رحمت اللہ علیہ، آپ دے گھر مہمان آئے تے گھر چ کھاون لی کچھ نہیں، گھر دے سامنے تندور والے دی دکان سی، او ولیاں نال کردا سی پیار، انہیں ویکھیا کہ بابا جی دے گھر فقیر دے گھر مہمان زیادہ آگے، انہیں روٹیاں لگا کے نا تے نہاری دا سالن بنا کے تے روٹیاں تے سالن بابا جی دے گھر بھیجیا، وہی روٹی سالن آپ مہمانوں نو کھلا کے انہاں نو فارغ کر کے نا تے آپ آگے تندور والے دی دکان تے ہوٹل والے نو کہنے لگے اج میری تے بڑی عزت رکھی آ تے مانگ جو منگنا ہی تے تسی سبحان اللہ گھر جا کے بولیو، تھوڑا ہور ہولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا مت کہ درے کوئی شہید نہ ہو جائے۔ لنگر ہو رہے ہے کہ نہیں؟ پر مہربانی کر لیا صدقے کدے گھروں بھی لنگر کھا کے کرو بندہ سبحان اللہ کہنے جو گا ہو جاندہ ہے۔ جدی امی نے دس کے بھیجا کہ تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ، ہاتھ چکو میں نو پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چو بیٹھا۔ میری ملت نوجوانو حضرت خواجہ باقی باللہ نو کہہ لگا حضور تو اڑیاں دعاوانا اللہ بڑا دیتا دعائی کرو، آپ نے پھر فرمایا جھلیا فقیر دی موجی کچھ مانگ لے، انہیں پھر عرض کی تھی بڑا ہی رب نے دیتا دعائی کرو، فرمایا جھلیا فقیر دی موجی کچھ مانگ لے، او ہو گیا صدہ تے کہنے لگا میں لگا جے منگن، فرمایا مانگ اکے منگل لگا جے، فرمایا مانگنا، کہنے لگا کچھ دینا جے تے منوں بھی اپنے ورگا باقی باللہ ہی بنا دے ہو، فرمایا بندے دا پتر بن، میری زندگی دیا راتاں مسلے تے گزر گئیاں تے تینوں انجی بنا دے ماں، وہ کہنے لگا سنیا کریم او ہوندہ جڑا دے کے لبے نا تے تیرے جا کریم میں وکھیا کوئی نہیں، انہیں لبا جو کڑیا جے کہ مانگ، میں منگیا تے دیو۔ خواجہ باقی باللہ نے انہوں پکڑیا تے اپنے حجرے چلا گئے، حجرے دا دروازہ بند کیتا تے اللہ ہو اللہ ہو اللہ اللہ دا صدا آیا وے کلی اے فقیر دی وچوں تین دن تے لو جی رضوی صاحب میں نے پتا نا میں چھڑن لگے نا تے جے میں چھڑ گیا تے پھر اچھا بڑا چڑھ جانا پھر کئی گھنٹے لگ جانے اللہ دا صدا آیا وے کلی اے فقیر دی وچوں عارفان دے سلطان نے فرمایا اندر ہو تے باہر ہو وچ باہو کتھ لبھیندا ہو دا داغ محبت والا جڑا دم دم نال سڑیندا ہو جتھے ہو کرے روشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا اتھوں چھوڑ اندھیرا ویندا نام فقیر تینا دا باہو جیڑا ہو نو صحیح کریندا نام فقیر تینا دا باہو جڑا ہو نو صحیح کریندا ہو تے
3 دن خواجہ صاحب دا حجرہ بند رہا، 3 دن دے بعد دروازہ کھلیا تے ویکھن والے کہندے نے پتہ ہی نہ لگے تندور والا کیڑا ہے تے باقی بلا کیڑا ہے۔ ایسا یار نے رنگ تے رنگ چڑھایا نا۔ اے علامہ سفیان آسی صاحب بیٹھے نے، لوگ پورے پاکستان چ دنیا چ مینوں کہندے نے کہ اے جی تہاڈی شکل دے بالکل تہاڈی شکل دے نے انجے، بلکہ میری والدہ نے ایک دن چھوٹے بھائی نے بکھایا کہ دسو امی جی حافظ جی کیڑے نے، تے والدہ نے انہاں دی تصویر تے اوتے انگلی رکھ دی حافظ جی نے، قسم یعنی کہ اتنی مشابہت ہے۔ انہوں طریقہ دی زبان ہے توجہ اتحادی کیا جاندے، تصوف دی زبان ہے۔ اے میرے جننے شاگرد دائیں بھائی تسی بیٹھے بیکھو گے اس سارے نے میرے ورگا پہناوا، دستار، بیس کوٹ، کپڑے، میرے ورگا پرنا رکھے، اس کیوں؟ کیونکہ میں اپنے بابے دی کاپی کی تھی، میں اپنے سائیوں نے ویکھیا، میرے تے انہوں توجہ فرمائی، انہاں نے مہربانی تے شفقت کی تھی۔ میں بلا تشبیہ گل سناما لگا، نوجوان پتہ لگیا 3 راتاں باقی بلا نال گزارے، باقی بلا بن جاندا ہے۔ ابو بکر 3 راتاں گار چ نبی نال گزار کے مدینے آئے، مدینے والے نوں پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا ہے۔ کوئی صدیق دے ہاتھ چومدا ہے، کوئی نبی دے قدم چومدا ہے۔ ابو بکر نے دیکھا مینوں نبی سمجھی بیٹھے نے، اس نے قبول نہ کیتا، اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے۔ فرماندے لوگوں کیڑے پلے کھج پہ گئے ہو، نبی تے آ بیٹھا جے میں تے غلاما، اے وکھری گل ہے کون رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا رہا۔ ایسا یار نے یار تے رنگ چڑھایا کہ پتہ ہی نہیں چلتا کہ اے او وے کہ او اے وے۔ جی میں بھی سنا کے جاؤں گا۔ ہن میری ملت دے نوجوانوں، ویسے میرا دل سی میں 4 یاراں دی گل سناواں پر 4 دی ایکو ہی نہ سنا دیواں، تھوڑا ہور حوالہ بولو تانوں نظر ہی نہ لگ جائے۔ 4 دی ایک کوئی سن لو۔ کتاب الفتن چ حدیث پاک ایک پینڈو آیا میرے نبی کول، او مل کے جدو ٹریا تے اودے کول چھوٹا جہا اونٹ دا بچہ سی۔ نبی کریم نے فرمایا اے اونٹ بیچنا ہے؟ انہیں آکھیا جی حضور لے لو تسی انجی۔ حضور نے فرمایا نہیں قیمت دس۔ انہیں قیمت دسی نا تے نبی کریم نے فرمایا اونٹ چھوڑ جاؤ تے پیسے کل لا کے لے جاؤ۔ او پینڈو اونٹ چھوڑ کے ٹریا نا تے گلی چ مدینے دی جا رہا تے مولا علی آ رہے۔ مولا علی سلام و دعا دے بعد فرمان لگے کدھر آیا سیں؟ کہنے لگا نبی پاک دی زیارت کرن آیا تے حضور نے اونٹ رکھ لیا ہے تے فرمایا پیسے کل آ کے لے جائیں تے میں کل پھر آنا ہے۔ مولا علی نو لے کے نا تے مدینے دی گلی دے تھڑے تے بیٹھ گئے۔ فرمایا تو ہے تے میرا یار ہے پینڈو ہے پر نہ تو بڑا ہی سادہ ہی ہے۔ انہیں آکھیا جی کی ہویا؟ مولا علی فرمان لگے اینی دور پھر آوے گا۔ نبی کریم نو جا کے پوچھ کیا کہ یا رسول اللہ جے کل تسی دنیا تو وصال کر گئے یا میری ملاقات تواڈے نال نہ ہوئی تے میرے پیسے کون دے گا؟ پینڈو ایڈا سادہ مڑ واپس آ گیا، آ کے مسجد نبی دی چوکھٹ پکڑ کے کہنے لگا یا رسول اللہ جے میں کل آنا تے بڑی دور آنا تے جے میرے پیسے مر گئے جے تسی ملے نہ تے پھر کون ذمہ دار؟ ابو بکر صدیق بیٹھے میرے نبی کندھے تے ہاتھ رکھ کے فرمایا میں نہ ملے تے میرے صدیق کو لے جائیں۔ پینڈو بڑا راضی باہر آیا تے مولا علی اتھے بیٹھے۔ فرمایا کی فرمایا نے؟ آخر نبی کریم فرما دے میں نہ ملے تے ابو بکر کو لے جائیں۔ مولا علی فرما دے تو بھی نہ سادہ ہی ہے۔ انہیں آکھیا جی ہن کی فرما پھر جا۔ نبی کریم نے پوچھ کیا کہ یا رسول اللہ جے کل ابو بکر بھی نہ ملے؟ وہ پھر آ گیا، پھر آ کے چوکھٹ پکڑ کے کہنے لگا یا رسول اللہ جے کل ابو بکر بھی نہ ملے؟ میرے نبی نے عمر فاروق دے موڈے تے ہاتھ رکھ کے فرمایا میرے عمر کو لے جائیں۔ وہ پھر باہر آیا، مولا علی فرمایا جی ہن آکھے نبی کریم نے ہن تے گل مکا دی تھی۔ حضور نے فرمایا ابو بکر نہ ملے تے عمر کو لے جائیں۔ مولا علی فرماتے نے تو بھی انہیں آکھیا جی ہن کی ہویا؟ فرمایا پھر جا پوچھ کے آج عمر بھی نہ ملے۔ وہ پھر واپس آ گیا، آ کے چوکھٹ پکڑ کے کہنے لگے یا رسول اللہ جے کل عمر بھی نہ ملے تے میرے پیسے تے گئے۔ کتاب الفتن دے اندر حدیث پاک کے میرے نبی نے مسکرا کے فرمایا جے کل میرا عمر نہ ملے تے میرے عثمان کو لے جائیں۔ ان پینڈو پہ سمجھدا گل ہو رہے میرے پیسے دی پچھل دی پر وہ بھی علی سی۔ مولا علی نے ویکھنا سی تے امت نو دسنا سی کہ میرا نمبر کینو ہے۔ وہ پینڈو جدو باہر آیا تے کہنے لگا لو جی ہن تے نبی پاک نے گل مکا ہی دیتی ہے۔ حضور نے فرمایا جے کل عمر نہ میرے تے میرے عثمان کو لے جائیں۔ مولا علی فرمان لگے تو بھی نہ
سادہ ہی انہیں کہا جی ہون کی فرمایا پھر جا کہ پوچھ یا رسول اللہ جے کل میں نے عثمان بھی نہ ملے تے میرے پیسے دا ذمہ دار کون ہے نوجوانوں پینڈو نے آ کے مسجد نبی دی چوکھڑ پکڑ لئی عرض کردہ کملی والی آج کل عثمان بھی نہ ملے میرے پیسے دا کی بنے گا میرے آقا مسکرا کے فرمایا کل آجی میں دیواں گا میں نہ ملیا میرے ابو بکر کلو لے جائی ابو بکر نہ ملیا میرے عمر کلو لے جائی عمر نہ ملیا میرے عثمان کلو لے جائی جے عثمان بھی نہ ملیا پھر او دے کلو لے جائی جیڑا بار بے کے تینوں اندر بھیجی جا رہا آؤ جڑا بار بہ کے تینوں اندر بھیجی جا رہے ہیں تو میری ملت نوجوانوں لو میں تانوں چواں یاراں دی ایک کوئی سنا دیتی جنہاں چ چواں دا ذکر ہو گیا آؤ آخر تے حضرت سیدہ زہرا پاک دی ایک گل سن لو پھر انہاں دا ایک شعر رہندا جو ادھار ہے جدایا قلبی والا واقعہ لو جی دو چیزاں ہو گئی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدومہ کائنات ایک دن سیدہ زہرا پاک تے اما عائشہ صدیقہ کٹھیاں بیٹھیاں تے اما عائشہ صدیقہ چونکہ ستیلی مانے پر ہین تے مانا سیدہ زہرا پاک نو ناز آیا تے فرما دیا اما جی تسی ام المومنین ہو پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیا اما عائشہ فرما لگیاں فاطمہ کیوں تے سیدہ فرما لگیاں تسی کسی بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہ حسن وہ فرما لگیاں فاطمہ میرا تیرا کادا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی تو امام الانبیاء دی میں ابو بکر دی بیٹی تو مصطفیٰ دی بیٹی پر ایک دنیا دی اگلا نے پر قیامت دن لگ پتہ نہیں جانا جدو جنت تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ پریشان ہو گئی عائشہ نے بیکھیا سیدہ پریشان نے اپنی جگہ دی اٹھ گیا کہ متھل چومیا سیدہ زہرا پاک دا سر ایک دا سینے نہ لگایا فرمان لگیاں زہرا ایتے گلاں دیا گلاں نے جتھے تیرا مقام ہے میں ادھی رات ویلے اٹھ کے دعاواں کرنیاں یا اللہ مینوں عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا والی بنا زہرا دے سر دا وال بنا دیندہ اس بات میں پڑھنا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سندھار فاطمہ اور بیٹے شہید پاک نبی میری آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور ولیاں بھی بوسا گائے چوکھٹ بطول دی کہ نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اے غم خار فاطمہ او نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا یہ شریعت دیاں بیڑیاں میرے پیرا جنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا
نے فرمایا سیدہ میرا دل کردا میں تیری تربت انور دا طواف کراں پر کی کراں مینوں شریعت اجازت نہیں دیندی مسلمانوں او رسول اللہ دی شہزادی جنہاں نو زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اور رسول اللہ دی شہزادی رسول زادی میری ملت دے نوجوانوں اگر میں دیتے وقت درکار ایک چونکہ میں سید کائنات دے دردہ مگتا تو انہاں دے ٹکڑے مانگ کے کھان والا انہاں دا کنیز زیادہ میرا دل تے کردہ میں ساری تقریر سید زہرا پاک دی شان وچ بیان کراں مگر چونکہ وقت دی قلت آؤ حضرت داہیہ قلبی والا واقعہ بھی چونکہ بیٹیاں دی شان ہے نا میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تو سونی جی شکل والا نوجوان ملیا جدا نام ہے داہیہ قلبی اتنا حسین ہے کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ شیخ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں کہ اتنا حسین کہ دروازے پیچھے چھپ کے عورتاں او دا رستہ اڑیک دیاں نے کہ کدو گزرے تے ویکھ لئیے او کنا کو سونا ہوئے گا جڑا میرے کملی والے نو سونا لگا ہوئے گا رات نو نبی کریم نے سجدے چ دعا کی تھی اللہم ارزق الاسلام دحیۃ قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن نہیں بنائے انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے رات میرے نبی دعا کی تھی تے صبح داہیہ قلبی روندے قدمہ چاہ گئے آکے عرض کی تھی یا رسول اللہ میں نے وہ پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختم نبوت دا اعلان سنایا داہیہ قلبی عرض کی تھی میں کلمات پڑھ لما مگر میں گناہ پڑے کیتے نے میرے نبی نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا مسلمان ہوئے کہ روئی جا رہے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ یاد ہے رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سرداراں سی 700 افراد دے قبیلے دا میں سرداراں اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے نبی دیا اکھاں چ اتنے اتھرو آئے آج بھی تو ساں غور کیتا معاشرے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہومن تے لوگ کئی آکے کہنے بڑا افسوس ہوئے تو آٹے گھر پھر بیٹی پیدا ہو گئی بیٹی دے آمد تے افسوس کرنے والیا تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دے لائے سان قرآن مجید چا اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثم و یہب لمن یشاء الذکور اللہ فرماندا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ فرمایا قیامت اپنے قتل ہونے والیاں بچیاں اپنے باپ نو پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا داہیہ قلبی نے آکھا میں 70 بچیاں دفن کیتیاں میرے نبی روئے جبریل آکے عرض کیتی سونا تسی روو نا اللہ فرماندہ نو کہہ دیو پچھلے گناہ دی معافی ہے تے آئندہ نہ کریں معافی مل گئی پھر رو رہے فرمایا کیوں رونا ہے اچھا ایک گناہ اجے بھی یاد رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سونا عرض کیتی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان تجارت لی کئی سال واسطے جا رہا تے بی بی نو کہہ کے گیا پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیں یا رسول اللہ میں چلا گیا کئی سال دے بعد آکے میں جدو دروازہ کھڑکایا نا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا میں پوچھا تو کون ہے تے بچی پوچھ دی تو کون ہے تیاں نو پیواں تے مان ہوندے نے انہیں اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں اچھ کی سونے میرے لبا چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی دی کملی والے نہ آکھیا بچی نے میری لتانو جفا مار لے آؤ رو کے کہنے لگی بابا کتھے ٹر گیا
میں تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں باجاں ماردی رہی ہوں عرض کیتی کملی والے میں بچی نو دھکا ماریا او دی ماں نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مارینا تیری بیٹی ہی اپنی ماں دی جان ہے عرض کیتی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے اینی پیاری بچی میرے خون کھلا مارے آؤ دل کی دا بیٹی نو سینے نہ لگا لواں پھر خیال آیا لوگاں نے اکھنا ہوئے ساڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نے اکیلو تیار کر دفن کرے آواں کوئی مینو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونیا دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا اے دی ماں مر جائے گی بڑے چھاونل پال دی رہی عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والی جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چب دی ہے مینو پیار کر دی ہے نہ لے کر دیے بابا بڑیاں تیری اڑیکاں کر دی رہی آؤ بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار مینو کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے آجا نان کے چلنے آؤ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں عرض کی تھی سونیا جنگل آیا انہوں دھپے بٹھا کے مودی قبر کھود رہا او بچی اپنے دوپٹے نول میرا پسینہ صاف کر دیئے مینو پانی پلا دیئے نہ لکھ دیئے بابا شامے آ جاؤ بڑے سالہ دت کے آیا ہے آجا گھر چلنے اولادا بالیو ادھی رات ویلے اج بھی باپ کرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیوہ دیا راواں اڑی گدیاں نے عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیا چیخاں نکل گئی آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا ماری نا ندے تیری راواں ویکھدی رہی آؤ اے بابا ماری نا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا ماری نا میں کھلونے بھی نہیں وگدی اے بابا ماری نا میں جوڑے بھی نہیں وگدی بابا ماری نا نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا ترس نہ ہویا میں مٹی پاندہ رہا ہوں بابا بابا کھیندی رہی عرض کی تھی کملی والے اج بھی رات نو لیٹنا کنا جو دیا بابا بابا دیا آوازیں دیا نے عرض کی تھی سونیا بچی نے لکھے لکھے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترس نہ آیا میں مٹی پاندہ رہا بچی جدو دفنوں دے قریب آئی انہیں رو کے آسمان والے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنے کدو تک مردیاں رواں گیا کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے دے نال لاؤنا ہے کہن لگی بھی آنا بالیا بے ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نی عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نارے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی مسجد نبی دی دیواراں جو پھوڑی نکل آیا صحابہ دھڑا مار کے رو رہے کسے نے آکھیا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی دایا کل بھی دوسری باری گل سنائی تے میرے نبی رو کے فرمایا میں نے ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے آقا نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے نبی کریم نے فرمایا جنوں رب دو بیٹیاں دے
ایک حدیث چ فرماتے ہیں بیٹیاں دے امام ترمذی نے حدیث لکھی کہ میرے نبی فرمایا جنوں رب دو بہنا دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے او دی شادی کرے فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی ماں دے قدمہ تھلے جنت آئی باپ جنت دا دروازہ بنیا نیک بیوی جنت دی ساتھی بنی تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹا بن گئیاں پر کدو بنیاں جدوں رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لکھے آئی جی میں وہ بھی پڑھ دینا بسم اللہ جی ان آکھیا سی کہ او شیر پڑھے او دے دند موتیاں دیا ہیں لڑیاں رضوی صاحب دے سفارش تو بچہ کہہ رہے کہ وہ شیر پڑھنا ہے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ میں دونوں نے اختصار نال پڑھ رہے ہیں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں او دے راما وچ حوراں رین کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمیں دیداری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل پندیو مائی آمینہ دا تے بابل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا یوسن جے ویکھ لیندی کدی پیچھے نہ یوسف شامی